کتاب لکھی گئی، کتاب دا نام ہے رشید ابن رشید۔ اے جناب 26 مولویاں نے اس کتاب دے اتے اپنی تقریضات لکھیاں نتے دستخط کیتے نہ کہ نا جناب کیا بات ہے، جو کچھ بھی اس کتاب دے وچ لکھیا کیا بات ہے، آندن بالکل ہی ٹھیک ٹھاک ہے جناب۔ جی دے وچ مولوی عبدالستار بھی ہے، پتہ لگ گیا ہے، جی دے وچ مولوی مدودی بھی ہے، جدے وچ مولوی سلمان بھی ہے، جدے وچ مولوی بشیر سیالکوٹی بھی ہے، مولوی عبدالغنی بھی ہے۔ 26 مولوی جماعت اسلامی والے، دیوبندی، وہابی غیر مقلد، 26 رلے ملے سارے اس گل دے اتے اکٹھے۔ اس کتاب دا صفحہ نمبر 230 ورکے دا کھبا پاس ہے 26 مولوی 26 کہندے پہنے کہ معاذ اللہ حضرت علی المرتضی دی خلافت دے نالو یزید دی خلافت جیڑی نا او کئی درجے چنگی آئی، اچھی آئی، بہتر آئی۔ اور ذرا غور کرو کہ حضرت علی المرتضی دے مقابلے تے جیڑا مولوی یزید نو لیا کے کھڑا کرے کہے علی دے فیصلے نالو، علی دی حکومت لے لو، علی دے دور خلافت لے لو، یزید دی خلافت ایک درجہ نہیں کہندا اولا بہت زیادہ چنگی آئی، حکومت او دی چنگی ہوندی ہے جو حاکم چنگا ہوئے تھے۔ وہ اتاری صاحب سمجھان دی پئی ہے۔ آ کتاب میرے ہاتھ وچ موجود ہے رشید ابن رشید۔ آج جنہوں اپنی مسیتن پناہ میں دیندے ہو نا تو کئی ساڑھے بھولے بالے بابے، اے جناب شہاب الدین صاحب، حضرت صاحب، اے بھی تو دین دے کام پہ کر دیں۔ اے کتاب بین شدہ بین حکومت پاکستان نے ادھر تک بین لایا، اے کتاب نہیں چھپ سکتی، لیکن پچھلے سال رائے ونڈ اکٹھے ہوئے، ان جناب نمے سرو اس کتاب نو دوبارہ شائع کر چھڑے۔ رائے ونڈ تو ایک کتاب چھپی ہے جتھے 1000 روپے دی لبدی سی انہیں 100 روپے دی ویچی ہے، جہدے وچ صفحہ نمبر 230 اتے گل لکھی ہے معاذ اللہ کہ حضرت علی شیر خدا دی خلافت دے نالو یزید دی خلافت کئی درجے، جڑا علی دے مقابلے تے یزید نو لیا کے کہے یزید چنگا ہا، وہ 10 انہیں صحابی دی قدر کیتی ہے، ایوچی دا بول یار، انہیں صحابی دی عزت کیتی ہے، تو وہ صحابی بھی ہو، او صحابی جدے واسطے پیارے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا، جامع ترمذی جلد نمبر 2 صفحہ نمبر 214 فرمایا، من کنت مولاہ فعلی مولا۔ پھر میرے دوستہ صحابی بھی او ذرا دھیان کرنا، توجہ کرنا، کتنے حضرت علی دی بھی انہا اوے قدر نہیں کیتی جی میں قدر کرن دا حق ہا۔ امام حسین صحابی رسول نہیں، بولو تو صحیح، اتاری صاحب بول دے نہیں کی گال ہے، ڈولے ماں یہ سنا ہوا یار۔ اوہ علی دا بچنا زہرا دا لخت جگر تیرے تے میں سونے دا جو پال آقا دا نواسا، امام علی مقام سیدنا امام حسین صحابی رسول ہیں کہ نہیں؟ صحابی رسول دے مقابلے تے ایک بندہ یزید نو لے آندا ہے تے کہندا حسین تے معاذ اللہ باغیا ساڈا امام تے ساڈا سردار تے جناب یزید رضی اللہ تعالی عنہ۔ اے جناب رائے ونڈو کتاب چھپی ہے، یوسف رضوی دے یہ بھی قصور کتاباں تے روپیے بھر کے لوکاں دا عقیدہ بچاندا ہے، زہرا دے بچڑے دی عزت دا پیغام دیندا ہے، اس واسطے کوڑا لگدا ہے۔ تیرے بھرا دی عزت دی گل ہے، تیرے پیو دی عزت دی گل ہے تے مر وینا اے یوسف رضوی دے پیو دی عزت دی گل ہے، خدا دی قسم ہے ہزار باری معاف کرن واسطے تیار ہے، جتھے علی دے پتہ دی گل آ جائے گی ایتھے زندگی تے جا سکدی ہے، کبھی حسین دا دل یوسف رضوی نہیں سن سکدا۔
وڈا رسول اللہ اکبر یا رسول اللہ یا علی نماز ہی پڑھ دے جی نماز ہی پڑھ دے کوئی ساڑھے تے احسان کر دے ہو نماز ہی پڑھ دے کہندہ ہمارے سردار مومنہ دا امام ساڑھا سردار جناب یزید اجڑا یزید نو سردار مننے اے اپنا امام مننے زہرا دے پتر نو کہ معاذ اللہ انہاں سارا کام غیر اسلامی کیتے یہ معاذ اللہ حسین دا کام غیر اسلامی تو کیڑا مولوی وڈا سان جڑا اسلام نو ووٹ دتی نعرہ تکبیر نعرہ رسالت عظمت حسین عظمت امام علی مقام اور ایک سے چار بندے آبندے دین کا کام کرنے کے لیے آئے ہیں تو حسین پاک دی گل آئے جناب حسین نے تجیڑا بھی کام کیتا ماد اللہ غیر اسلامی کیتا ہے یہ زہرا دے پتر کام غیر اسلامی نے اور پھر آگ اور تے کرو ساڑھا دیو بندگے نال کی جھگڑا ہے کوئی زمین دے جھگڑا کوئی بننے پہلے دے جھگڑا 12ویں صاحب جھگڑا عزت صحابہ دا ہے جب تک صحابہ دی زمان دا کائی ہے گا خدا دی قسم سنی صحابہ دی عزت کا پیغام دیندہ رہے گا اور جیڑا علی دے پتر دے مقابلے تے یزید نو یا کہندا ساڈا تے امیر بھی یزید ہے ساڈا تے سردار بھی تم قربانی دے کھالو تے بھیجے تھا ہیں تو قیامت والے دیہاڑے وقت کہ حسین دے نانے دی شفاعت وتھ میں لگ گئی ہونا نیڑے لگ گئی تے صحیح تو کوئی میں ہوائی گلا نہیں پہ کرتا سنو خالی سرداری اتنے نہیں کھلوتا نعرہ تکبیر اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ سجنوں براو غور کرو اگر سنی اصحاب رسول دی عزت دا پیرا اصحاب آل رسول دی عزت دا پیرا نہیں دے گا تیرے سر تے چڑھیا سے آج جناب اشتہار اے جڑا پچھلا سال لگیا سن 2010 دے وچ محرم پاک دا مہینہ آیا 20 محرم شریف تو بعد کی آندا 21 تے 22 والے دیہاڑے انہیں جلسہ کیتا بیگم کوٹ چوک دے وچ اے جناب اتنے اشتہار بھی بنوا کے لایا تے بینر بھی بنوا کے لائے جیدہ سرخی لگیا قاتل حسین اصل میں کوئی خبیث ہے کوفی ہے کوئی تعلق نہیں اسلام کا کربلا کے ساتھ آدھا اسلام دا کربلا نال کوئی تعلق ہی نہیں کہ تھانوں سمجھ لگی یا مولوی بیان دے نے کہ امام حسین نے جیڑا کام کیتا نہ کربلا وچ جا کے اپنے گبرو پتر تے جناب والا معصوم علی اصغر جا ہیرے تے اونوں محمد جا قربان کیتے نہ دا معاذ اللہ سارا کام ہی حسین پاک دا غیر اسلامی اسد کر پا اشتہار وچ یار تیرے ملک وچ اشتہار چھپ کے لگن دے نے ظلم دی گل نہیں یار تاری اب پاکستان ولیان دی جگیر ہوئے تو اس پاکستان دی ترقی کے زہرا دے پتر دی توہین ہوئے وہ تم چلین کیا ہے جماعت بھی تو سکا لے وہ یا کہنا ٹھیک ہے جی ٹھیک ہے جی حالی ٹھیک ہے اب مولوی مر جا تکے دا مولوی حضرت نے اسلام کی خاطر جان دے دی ہے اسلام کی خاطر قربانی دی ہمارے بڑوں نے 10 سال تیرا مولوی جو سیوا ہوا کیا اسلام کے واسطے سیوا ہوا خدا دی قسم ہے اسلام کے واسطے قربانی دیتی تو زہرا کے پتر حسین شبیب نے دیتی ہے بارہویں صاحب ظلم دی گل نہیں کہندہ کوئی تعلق نہیں اسلام کا کربلا کے ساتھ
آج نعرے وجن ہم جناب سے ابا کی عزت کے پہرے دار ہیں جاننے آسی جن کے پہرے دار ہو تو سے تیرا جیندہ جیندہ کہنا ماشاءاللہ